صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ چاند اشار معراج پاک دی شان میں بہت ہی انشاءاللہ توجہ نہ سماعت فرماؤ ویلا ملن دا آیا ویلا ملن دا آیا رب نے ارشاد اغیار بلایا ہے ویلا ملن دا آیا ویلا ملن دا آیا رب نے ارشاد اج یار بلایا رب نے ارشاد اج یار بلایا پھل وصل دا کھلنا ہے پھل وصل دا کھلنا ہے پھل وصل دا کھلنا یار نے ارشاد اج یار ملنا ہاں یار نے ارشاد اج یار ملنا کوئی نور دا باڑا کوئی نور دا باڑا کوئی نور دا باڑا براق تے جو بیٹھے کونین دا لاڑا براق تے جو بیٹھے کونین دا لاڑا براق تے جو بیٹھے کونین دا لاڑا کیا خوب مقام آیا کیا خوب مقام آیا نبیاں ہاتھ بن لے جدو اقصی امام آیا نبیاں ہاتھ بن لے جدو اقصی امام آیا چھڑ یار زمانے نو چھڑ یار زمانے نو چھڑ یار زمانے نو یوسف خود ویکھے حسنین دے نانے نو یوسف خود ویکھے حسنین دے نانے نو یوسف خود ویکھے حسنین دے نانے نو نہیں قدم ودھا سکدا جبریل آدھا یا رسول اللہ اگر میں ایک بھی قدم چنا نا میرے چیزوں پر چل دے راکھ تھی بے سک میں ایک قدم یک بھی نہیں جا سکتا تو جبریل کیا دے نہیں قدم ودھا سکدا نہیں قدم ودھا سکدا وال برابر بھی اگے میں نہیں جا سکدا وال برابر بھی اگے میں نہیں جا سکدا وچ ہجر دے ماری نا
ماری عرش تے ہاتھ بن لے نالین اتاری ہاں عرش تے ہاتھ بن لے نالین اتاری رب آکھیا ڈھولے نوں رب آکھیا ڈھولے نوں رب آکھیا ڈھولے نوں ایک ایک ہو جائیے لازم دولے ڈاڈھا رب نو پیارا وے ڈاڈھا رب نو پیارا وے نماز بجا دتیاں پچھا مڑ یارا ہاں نماز بجا دتیاں پچھا مڑ یارا اے راز بھی کھلیا نہیں اے راز بھی کھلیا نہیں اے راز بھی کھلیا نہیں عرش تے بھی حاکم سانو سونا بھلیا عرش تے بھی حاکم سانو سونا بھلیا